نبی بعد اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا۔ مختصر حمد و ثنا دے بعد حضرات تیری وقار توجہ فرمانا، میں ایک حدیث بیان کر کے اپنی بات ختم کروں گا۔ میرے اتسام دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دا نام آئے گاج باجی کے محبت پیار نال ادب نال گونج پہ جائے جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ اللہ کو اکبر، اللہ میں قربان جاواں، کائنات دے رب نے اعلان فرمایا فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا۔ اے کائنات والیو ایمان چاہیے مینوں پیغمبر دے صحابہ جیسا، نمازاں چاہیدیاں پیغمبر دی ابو بکر ورگیاں، حج تے عمرہ چاہیے مینوں پیغمبر دی یارہ ورگا۔ حضرات دی بقار آج کے حجام دے صحابہ دے اندر تے ایمان کوئی نہیں۔ حضرات دی بقار امام دی ایک گل سنا کے تے میرا سلام ہے۔ حدیث پاک اندر آمدائی میرے پیغمبر دے کل بیرے ماؤنا تو چاند لوگ چل دے میرے پیغمبر دے کل آئے، آ کر کے کہندے سونیا محبوبہ سی کلمہ پڑھ لے آئے، اسی مسلمان بن گیا، اسی دین سکھنا چاہتے ہیں، سانو قرآن دے کاری چاہی دینے، سانو قرآن سکھان والے چاہی دینے۔ حضرات دی بقار میرے پیغمبر نے 70 صحابہ دا انتخاب فرمایا، 70 قرآن دے کاریاں دا انتخاب فرمایا۔ اس 70 کاری چل دے میرے پیغمبر دے صحابی بید ماؤنا پہ پہنچ گئے نے۔ اللہ کو اکبر، اللہ حضرت کرام پھر ملخان رضی اللہ تعالی عنہ میرے پیغمبر نے امیر بنا کر کے بھیجیا۔ حضرت کرام بن ملخان فرما دینے اے نبی دے صحابیوں، میں عمر بن طفیل دے دربار اندروں اس علاقے دا بادشاہ ہم دے دربار اندروں خبر لے کر کے آنا وا۔ میرے پیغمبر دا صحابی گیا ہے، ہندے دربار دا قانون تے دستوری آئے، ایتھے جیڑا بھی آمدہ ہے سر جھکا کر کے آمدہ ہے۔ حضرت خرام بن ملخان گئے نے، عمر بن طفیل بولے آئے، وے خرام بن ملخان میرے دربار دا قانون دستور توڑ دیتا ہے، جا چلا جا سر جھکا کے میرے دربار اندر آئی۔ حضرت خرام بن ملخان فرما دینے وے عمر بن طفیل گل سن لے، میں پیغمبر دا صحابیاں اس سر کٹتے سکتا ہے لیکن غیر دے سامنے جھکایا نہیں جا سکتا ہے۔ پیچھے اکب دی اندر ایک جلاب کھڑائے، اس بادشاہ ظالم عمر بن طفیل نے اشارہ کیتا، انہیں نیزہ چلایا عمر بن طفیل نے۔ اللہ کو اکبر، جلاب نے حضرت خرام بن ملخان دے سینے چو باہر آ گیا، خون دے فوارے نکلے میرے پیغمبر دے صحابی دے سینے چو، یہ خون اپنے سر دے اندر بھی ملیا، اپنے چہرے تے بھی ملیا۔ نال فرما دے فجتو با ربی الکعبہ، فجتو با ربی الکعبہ، وے عمر بن طفیل رب کعبہ دی قسم میں کامیاب ہو گیا، میں کامران ہو گیا۔ حضرات دی بقار عمر بن طفیل دے فوجیاں نے میرے پیغمبر دے صحابہ دا تعاقب کیتا، کل
کلے کلے صحابی نو پکڑ کے کٹ دیتا گیا ہے، کلے کلے صحابی دے ٹکڑے کر دیتے گئے نے، کلے کلے نو پکڑ کے شہید کر دیتا گیا ہے۔ ہر ایک دی زبان تے شہادت بکتی کلمائی ہے، بلغو انا او منا۔ اوے عمر بن طفیل دے فوجیو گل سن لو، ساڑھے پیغمبر تک ساڑھا پیغام کل دیا جے تیرے یارہ نے رب نال ملاقاتاں کر لیاں نے، اور ملاقاتاں بڑیاں کامیاب ہویاں نے۔ میرے پیغمبر مدینہ منورہ دی اندر تشریف فرمانے، انج پنڈا بن کر کے میرے پیغمبر دے سامنے یارہ دیاں لاشاں رکھ دیتیاں گئیاں نے۔ وہ بھی تے ماما دے پتری سننا، وہ بھی تے کسے دے بھائی سننا، وہ بھی تے کسے دے بیٹے سننا۔ میرے پیغمبر دیاں کھنجو کھنجو نکلے نے۔ صحابہ فرما دیا سی کدی بھی اپنے پیغمبر نے اتنا پریشان نہیں دیکھے آئے جتنا سی اس موقع تے پیغمبر نے پریشان دیکھے آئے۔ اللہ کو اکبر اللہ، او باغاراں تے ڈاکو چمن لٹے کے لہ گے، بہاراں تے ڈاکو چمن لٹے کے لہ گے، محمد دا گلشن امن لٹے کے لہ گے۔ بے وفا مان انج دی بے وفائی دکھائی، محمد دی محنت لگن لٹے کے لے گے۔ قال اللہ تعالی فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمنتم بِهِ فَقَدِ اهْتَدَوْا وَإِنْ تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ العَلِيمُ۔ اس صحابہ دا ایمانے حضرات دی وقار رب کعبہ دی قسمے آج کوئی 1400 سال بعد اندر میرے پیغمبر دے ابو بکر دے انگلی اٹھائے، پیغمبر دے عمر دے انگلی اٹھائے، میرے پیغمبر دے عثمان دے انگلی اٹھائے، اما عائشہ صدیقہ دے دوپٹے نو ہاتھ پائے گا۔ رب کعبہ دی قسمے انہاں دے امام دی گواہی رب دے قرآن نے بھی دیا، ایسے ظالم نو پھڑ کے کٹ دیتا جائے گا، ایسے ظالم دی زبان نو کھچ دیتا جائے گا، ایسے ظالم دی انگلی نو کٹ دیتا جائے گا۔ صحابہ دا ایمان رب کائنات نے نمونہ بنا کر کے بھیجے، فرمایا ایمان چاہیے دے مینوں پیغمبر دے صحابہ برکا۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔